وحده لا شريك له ونشهد أن محمدا ونشهد أن محمدا ونشهد أن محمدا قرأت بك يعني یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہ ورضوا عنہ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین یا رسول اللہ انظر حالنا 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 یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر غم مغرق خذ یدی ساحل لنا اشکالنا رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما باواز بلند محبت نال سا پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ محبت نال سا پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا رحمۃ للعالمین الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا رحمۃ للعالمین لجپال آقا میرے لجپال آقا میرے جگ دے طبیب نے بولو لجپال آقا میرے جگ دے طبیب نے لجپال آقا میرے سارے بولو باواز بلند بولو لجپال آقا میرے جگ دے طبیب نے لجپال آقا میرے جگ دے طبیب نے بھئی لجپال آقا میرے جگ دے طبیب نے دو جہاں دی جان نالے رب دے حبیب نے دو جہاں دی جان بنے دو جہاں دی جان نالے رب دے
یا اس طرح کہہ لو عاشقاں دی جان نالے رب دے حبیب نے بھئی عاشقاں دی جان نالے رب دے بھئی عاشقاں دی جان نالے حبیب نے میں دو جہاں دی جان نالے رب دے اور آقا دے غلامان دیاں پیراں چے سکندری آقا دے غلامان دیاں پیراں چے سکندری مثال کیے ویکھ لو بلال دے رتبے عجیب نے بھئی ویکھ لو بلال دے رتبے بنے بھئی ویکھ لو بلال دے بے عجیب نے بھئی ویکھ لو بلال دے کیوں رتبے عظیم ہوئے نے کیوں رتبے بلند ہوئے نے اس واسطے جیدے تے نگاہ پہ گئی آمینہ دلال دی جیدے تے نگاہ پہ گئی بھئی آمینہ دلال دی اللہ دی سونا دے بھئی اللہ دی سونا دے اچے ہی نصیب نے بھئی اللہ دی سونا دے سارے بولو نا سارے بولو اللہ دی سونا دے اچے ہی نصیب نے بھئی اللہ دی سونا اچے نصیب نے بھئی اللہ دی سونا دے اچے نصیب نے بھئی اللہ دی سونا دے اچے نصیب نے لاج پال آقا میرے جگ دے طبیب نے عاشقاں دی جان نالے رب دے حبیب نے عاشقاں دی جان نالے رب دے اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار امام الانبیاء علیہ تحیت و ثنا دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد میرے عزیز دوستو بزرگو بھائیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ عزیزان گرامی وعدے دے مطابق آج دے جمعۃ المبارک دے اندر امام عاشقاں سلطان عاشقاں امیر عاشقاں عاشق رسول مؤذن رسول حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ آپ یہاں چند باتاں کریں گے، دعا ہے اللہ کریم حق بیانی دی توفیق عطا فرمائے اور میں نو سنا کے توانو سن کے اللہ صاحب نو عمل دی توفیق عطا فرمائے۔ حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ او عاشق رسول نے سرکار دیو عاشق نے جس طرح مولا علی دی مور تو بغیر ولی کوئی نہیں نہ بن سکتا، مولا علی دی مور تو بغیر جس طرح ولی کوئی نہیں بن سکتا، اس طرح بلال دی مور تو بغیر عاشق کوئی نہیں بن سکتا۔ جڑے عاشقان رسول نے انہاں تے مور حضرت بلال دی ہے، اور حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ
دی ہستی او ہستی ہے جڑے اسلام قبول کرن چے حضور دے غلام بنن دے وچ جنہاں دا 7واں نمبر ہے. کنواں نمبر ہے؟ 7واں نمبر ہے. 6 بندے امام الانبیاء دے غلام بن گئے نے اور 7ویں حضور دے غلام حضرت بلال بنے نے. نسبت کیسی ہے؟ اور حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نے محبت اور عاشقان دی ایسی داستان دنیا تے چھوڑی ہے جی دی مثال کائنات چ نہیں. اور حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ لوگ کہندے نا ہیر تے رانجے دا عشق، وہ عشق نہیں مشق ہے. عشق بلال دا جڑا دنیا داری واسطے ہوئے وہ مشک ہوندا وے، جڑا اللہ رسول نال ہوئے وہ عشق ہوندا وے. انہاں نے دنیا داری واسطے محبت کیتی نا، پیار کیتا، تے جنہاں نے اللہ رسول نال پیار کیتا عشق ہوندا وے. یاد رکھو، اور نہیں تسا کہنا ہیر تے رانجے عشق کیتا، عشق نہیں ہونا کیتا، انہاں مشک کیتا وے. عشق او ہوئے جڑا حضرت بلال کیتا ہوئے، جڑا اللہ رسول نال ہوئے عشق او ہوندا وے. اور حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے غلام بھی پھر عظیم غلام نے. کچھ میرے آقا امام الانبیاء دے غلام او نے جنہاں نے تن من تن ہر چیز سرکار دے قدماں تو قربان کر دیتی ہے. کچھ حضور دے غلام او نے جنہ جانا سرکار تو قربان کیتیاں نے. کچھ میرے آقا دے او غلام نے جڑے دور رہ کے تڑپ دے رہے نے. کچھ او غلام نے جڑے کول آ کے قدماں چ تڑپ دے رہے نے. جڑا دور تڑپے، جڑا دور رہ کے تڑپے انہوں اویسے کرنی آندے نے، جڑا کول آ کے تڑپے انہوں بلال حبشی آندے نے. انہوں بلال حبشی کہندے نے جڑا کول آ کے تڑپے. تو عزیزان گرامی، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ مکہ پاک دے اندر ایک یہودی دے غلام سن. سرکار مدینہ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اعلان نبوت فرمایا. میں ذرا شروع تو گل ذرا تانوں تھوڑی سنانا وا. سرکار مدینہ امام الانبیاء نے اعلان نبوت فرمایا تے 6 جنے کلمہ پڑھ کے حضور دے غلام ہو گئے نے. ایک دن سرکار مدینہ امام الانبیاء صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے اپنے یار غار، یار مزار حضرت جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ نو فرمایا صدیق چلیے نا کسے غار دے اندر جا کے کلیاں بہ کے اپنے رب نو یاد کریے، اپنے رب نو یاد کریے. شروع اسلام دے اندر کیونکہ اجے 6 بندے حضور دے غلام کلمہ پڑھ کے مسلمان ہوئے نے، تے کھلم کھلا حضور نے دین دی ترویج شروع نہیں کیتی اور کھلم کھلا اللہ دی عبادت کرن دا بھی اجے اجازت نہیں. حضور کلمہ پڑھاندے نے، دین سکھاندے نے تے چھپ کے میرے نبی اپنے رب دی یاد کر دینے. فرمایا صدیق آج کتلے کلیاں بہ کے اپنے رب دا ذکر نہ کریے. عرض کیتی حضور میرا تے سب کچھ تواڈے قدماں تو قربان، جس طرح حکم فرماندے ہو میں حاضر ہاں. میرے آقا امام الانبیاء نے صدیق اکبر نو نال لیا، نہ لے کے مکے تو باہر نکل کے ایک غار دے اندر میرے آقا داخل ہو گئے.
جنگل دے اندر جا کے ایک غار دے اندر داخل ہو کے جناب صدیق اکبر اور جناب امام الانبیاء غار دے اندر بیٹھ کے اللہ دا ذکر کرن لگے، اللہ دی عبادت کرن لگے۔ اچانک میرے آقا امام الانبیاء نے سنیا، اس طرح محسوس ہویا کہ باہر کوئی جانور جڑے نے انہاں دے ٹرن دی آواز آئی، جانوراں دے ٹرن دی آواز آئی۔ میرے آقا امام الانبیاء نے فرمایا صدیق، جی آقا جان حکم ہوئے۔ فرمایا صدیق پتہ کر رہا کون ہے؟ سارے بولو سبحان اللہ۔ فرمایا صدیق پتہ کر رہا کون ہے؟ جناب صدیق باہر گئے، ویکھیا تے ایک بندہ جڑا وے رنگ کالا جیا وے، ہونٹ موٹے جے نے تے بکریاں پیا چاردا وے۔ جناب صدیق اکبر نے جا کے سلام لئی، پوچھیا بھئی تیرا نام کی ہے؟ کہنے لگا جی مینوں بلال آندے نے تے میں ایک یہودی دا غلام ہاں، یہ بکریاں اودیاں نے۔ جناب صدیق واپس غار دے اندر آئے، آن کے عرض کیتا آقا جان ایک غلام ہے یہودی دا تے نا او دا بلال ہے۔ آقا جان وہ بکریاں پہ چاردا ہے۔ میرے آقا امام الانبیاء نے فرمایا صدیق جی آقا جان، فرمایا جا کے اس بلال نو کہ میرا محبوب تیری بکریاں دا دودھ پینا چاہتا ہے۔ جناب صدیق واپس آئے، فرمایا بلال میرے محبوب چاہتے نے کہ تیری بکریاں دا دودھ پین، تیریاں میرے وال توجہ کرو، میں گل مڑ تو سمجھا رہا تانوں کہ حضرت بلال عاشق رسول کے اس طرح بنے نے۔ جناب صدیق اکبر آ کے فرمایا بلال میرے محبوب جڑے نے تیری بکریاں دا دودھ پینا چاہتے نے۔ بلال کہنے لگا بھی یہ بکریاں میریاں نہیں۔ حضرت بلال شروع تو سیدھے سادے آدمی سن، ساڈے طرح فریب پان والے نہیں سن، اتوں دی لیا کے گھمان والے نہیں، سیدھے سادے سن۔ کہنے لگے بھئی گل سیدھی ہے، بکریاں میریاں نہیں تے میں اجازت نہیں دے سکتا، میں نہیں کہہ سکتا کہ پیو۔ انہاں بکریاں دے اندر ہاں ایک بکری میری ہے، وہ دودھ نہیں دیندی، باقی بکریاں دی میں اجازت نہیں دینا، جڑی میری بکری وہ دے لو چھٹی ہے پی سکتے ہو، لیکن وہ دودھ نہیں دیندی۔ جناب صدیق پھر غار دے اندر گئے، جا کے عرض کیتی آقا جان اے مسئلہ وے، بلال کہہ رہا باقی بکریاں یہودی دیاں نے، میں مالک نہیں ہوتا۔ فرمایا گل تے بڑی سونی کیتی ہے بلال نے، گل تے بڑی سونی کیتی ہے کہ میں مالک نہیں تے اجازت بھی وہی دے سکتا جڑا مالک ہوئے، جڑا جنہوں اختیار ہوئے، مالک ہوئے۔ عرض کیتی سونیا بلال کہہ رہا ایک بکری میری ہے لیکن وہ دودھ نہیں دیندی، او دے والوں اجازت ہے۔ میرے نبی امام الانبیاء غار چو نکلے باہر، جا کے بلال نو ملے۔ بلال نے ویکھیا ودوحا دا چہرہ، واللیل دیاں زلفاں، ماں زاگ دا کاجل، ید اللہ دے ہاتھ، بولو نا سبحان اللہ۔ اینا گلاں دے تانوں کہہ کی سبحان اللہ کہہ لوانی ہے تو فائدہ کی؟ بلال ویکھیا سرکار نو تے حضور دے چہرے نو ویکھیا جا رہا ہے۔ فرمایا بلال تیری بکری کیڑی ہے؟ عرض کیتی سونیا ہے بکری میری ہے، اے جڑی وچ کھلوتی ہے اے ماڑی جی بکری ہے، اے میری ہے، دودھ کوئی نہیں دیندی۔ فرمایا تو اجازت دے، اجازت دینا تیرا کام ہے، بکری کو دودھ لینا ساڈا کام ہے۔
عرض کیتی سونے اجازت ہے. میرے آقا امام الانبیاء نے نا بکری دی کنڈ تے ہاتھ پھیریا. بکری دی کنڈ تے ہاتھ پھیریا. او ہاتھ پھیرے بکری دی کنڈ تے جنہ ہاتھاں دیا قسمہ رب قرآن اندر چاہ رہا. او ہاتھ لگے بکری دی کنڈ تے جڑے ہاتھ جڑے نے حضور دے صحابیہ دے پونے نہ لگ جاوے تے اگ نہ جلاوے. حضور نے پونے نو ہاتھ لایا, روٹی پکان والے پونے نو ہاتھ لایا تے صحابیہ کہندی ہے جدوں میں صاف کرنا ہوندا سی تندور چ سٹ دینی سا میل صاف ہو جاندی سی, پونا ہوندی رہندا ہے. او ہاتھ لگے جڑے پونے نو لگے تے اگ نہ ساڑے, بکری دی کنڈ تے لگے نا ہاتھ پھیرے حضور نے تے فرمایا صدیق کوئی پیالہ ہے؟ بکری نے دودھ لا دیتا. جناب صدیق پیالہ لے کے آئے. حضور ہے پیالہ ہے. حضور نے پیالہ لے کے دودھ چونا شروع کیتا. او پیالہ منہ تک بھر گیا تے فرمایا لے صدیق تو پی, لے صدیق. حضور تواڈے ہوندیا پہلے میں. فرمایا بلال جی سونیا. فرمایا ہورا. فرمایا لے تو پہلے پی. بلال ہاتھ جوڑے آقا جان تواڈے ہوندیا پہلے میں پیواں. میں تو سونا تواڈا کمال ویکھ کے ہی مرید ہو گیا وا. سونیا پہلے تسی پیو. فرمایا میں قوم نو پلان واسطے آیا, جڑا پلان آوے وہ پہلے آپ نہیں پیندا. فرمایا جڑا قوم دا وڈا سردار ہوئے نا, قوم دا وڈا ہوئے, پہلے وہ آپ نہیں پیندا, پہلے دوجیاں نو پیاندا ہوئے. پہلے آپ ویکھیا کرو کار چے جڑا وڈا ہوئے نا پہلے چھوٹیاں نو پیاوے. پر ساڈا کی حال ہے, محفل بھی ہوئے نا ماشاءاللہ تے اسی وہ حال کرنے جڑے جانور بھی نہیں کرتے. لیکن میرے نبی دا طریقہ کی یہ, حضور دی سنت کی یہ, جزاک اللہ, سرکار دا طریقہ کی یہ, پہلے دوجے نو پلاؤ, پہلے دوسرے نو کھواؤ. بلال غلام ہے تے میرا نبی نبیاں دا امام ہے. میرے نبی فرمایا بلال تو پہلے پی. اس واسطے ایک خیال رکھیا کرو, محفل چے بزم چے کسی پروگرام چے بیٹھے ہو, جڑا قوم دا بڑا بے او سب تو پہلے دوجیاں نو دوے, بعد چے آپ لوے. یہ میرے نبی دی سنت ہے. یہ کدے کدے سانو بھی اپنانی چاہیے دی ہے. لیکن ساڈا کی ہوندا محفل ہوئے نا ماشاءاللہ اللہ ماشاءاللہ, اے سارے انج پہننے آ لنگر نو جس طرح جانور بھی نہیں پہندے. یہ لمحہ فکری آوے ساڈے واسطے کہ اسی اس نبی دے امتی تے غلام ہوئیے جڑا نبی سارے تو اچا نبی ہے, تے ساڈے طریقے کیڑے ہون. فرمایا بلال پہلے تو پی. بلال نے پیالہ پھڑیا تے منہ نہ لایا, سارا پیالہ ہی پی گئے. میرے نبی نے پھر پیالہ پھڑیا, پھر بکری دا دودھ چویا. فرمایا لا صدیق ہون تو پی. صدیق نے بھی سارا پی لیا. پھر میرے نبی نے پیالہ پھڑیا, پھر چویا, پھر میرے نبی نے آپ پیتا. میرے نبی نے پیتا نا بلال نے حضور دے کمال ویکھے نا جس ویلے, تے ویکھ کے تے حضور دے چہرے وال ویکھی جاوے تے نالے اکھاں وچوں منہ چو زبان تو اس طرح لگے, چہرے تو اس طرح لگے کہ کچھ بلال کہہ رہا وے, کچھ بلال کہہ رہا وے لیکن بول نہیں رہا. میرے نبی نے پوچھا بلال کی کہنا چاہنا ہے؟ بلال کی کہنا چاہنا ہے؟ عرض کیتی سونیا میری کی مجال ہے کہن دی, میں یہی پوچھنا چاہنا تہاڈا نام کی ہے؟ تہاڈا
ਤੁਹਾਡਾ ਸੋਹਣਿਆ ਨਾਂ ਕੀ ਹੈ? ਸੋਹਣਿਆ ਤੁਹਾਡਾ ਨਾਂ ਕੀ ਹੈ ਤੇ ਤੁਸੀਂ ਕੌਣ ਹੋ? ਤੁਹਾਡਾ ਤਾਰਫ ਕੀ ਹੈ? میرے نبی نے پھر اپنا تعارف کرایا. سارے بولو ہاں اچھی آواز نال سبحان اللہ. جڑا میرے نبی نے تعارف کرایا میاں صاحب دی زبان چ ترجمہ کر لینے ہیں. بولو سبحان اللہ. او مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلاموں بلال نے جس ویلے تعارف پوچھیا عرض کرتا ہے آقا جان تسی کون ہو؟ تہاڈا نام کی ہے؟ تہانوں تعارف کی ہے؟ میرے آقا امام الانبیاء نے فرمایا نام میرا محمد سرور. نام میرا محمد سرور تے آمینہ بی بی دا جا آیا. نام میرا محمد سرور تے آمینہ بی بی دا جا آیا. اللہ دا میں سچا پیغمبر تے سدھے رستے لاون آیا. میرے آقا امام الانبیاء نے فرمایا بلال مینوں محمد عربی آکھیا جاندا وے. میرا نام محمد ہے. میں اللہ دا پیغمبر بن کے آیا وا. اس قوم نوں سیدھے راہ تے لاون واسطے آیا وا. او مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلاموں جس ویلے میرے آقا امام الانبیاء نے دسیا وے اے فرمایا کہ مینوں اللہ دا رسول آکھیا جاندا وے. میں اللہ دا محبوب بن کے آیا وا. میرے آقا امام الانبیاء دے غلاموں بلال عرض کردا ہے آقا جان اے ماں زاگ دے کاجل والیا سونیا محبوبا میں تواڈیاں یاداواں ویکھیاں نے. میں تواڈا چہرہ ویکھیا بکری دی کنڈ تے ہاتھ پھیرنا ویکھیا وے. میں اپنا بکری دا دودھ چونا ویکھیا وے. سب تو پہلے او دودھ مینوں پلانا ویکھیا وے. اے آقا جان میں ساریاں تواڈیاں یاداواں ویکھیاں نے. آقا جان میرا دل کردا وے مینوں وی اپنا غلام بنا لو. اے آقا جان مینوں وی اپنا غلام بنا لو. 6 بندے آقا امام الانبیاء دا کلمہ پڑھ گئے مسلمان ہو گئے. مسلمانہ اے 7واں نمبر حضرت بلال حبشی داوے. حضرت بلال حبشی میرے آقا امام الانبیاء نے فرمایا لا پھر بلال پڑھ. حضرت بلال حبشی پڑھ لگے. کی پڑھ دینے پہ لا الہ فضا گونجے ذرا مسجدی مسلمانہ لا الہ لا حق لا الہ لا حق لا الہ لا حق لا الہ لا محمد الرسول اللہ. میرے آقا امام الانبیاء دا کلمہ پڑھیا. مسلمان بھائیو کی ہویا شام دا ویلا ہویا. بکریاں لے کے بلال گھر گیا وے لیکن دل نہیں کرتا جانتے مسلمانہ. لیکن یہودی دے غلام بلال بکریاں لے کے گھر دے اندر گیا. مسلمانہ رات بڑی اوکھی کڈی ہے. رات بڑی مشکل گزاری. او ویلا یاد آوے کدے امام الانبیاء دا چہرہ یاد آ رہا وے کدے حضور دیاں اداواں یاد آ رہی نے. کدے حضور دا او دودھ پیانا یاد آ رہا. مسلمانہ صبح دا ویلا ہویا. رات بڑی اوکھی گزری ہے. اس طرح سمجھو پہلی نظر اندر بلال حضور دا عاشق ہو گیا وے.
پہلی نگاہ اندر ہی پہلی ملاقات اندر ہی بلال امام الانبیاء دا عاشق ہو گیا وے. رات بڑی اوکھی گزری مسلمانہ صبح اٹھیا وے کی ہویا بکریاں نو جلدی نال ٹھایا ٹوریا تے پھر جنگل دے اندر آگے آ کے ویندے پہ وہ بندہ آیا نہیں جڑا آ کے مینوں یار دا پیغام پہلے دے وے گا. ویندنے پہ بلال جنگل دے اندر چاروں طرف نظرہ گھما کے ویندنے پہ مینوں کوئی یار دا پیغام آ کے دے وے, کوئی اتنو آوے جڑا یار دا پیغام دے وے, کوئی اتنو آوے جڑا یار دا پیغام دے وے, کوئی اتنو آوے جڑا یار دا پیغام آوے. لیکن کوئی آ نہیں رہا مسلمانہ. کچھ دیر گزری ہے حضرت جناب صدیق اکبر پھر غار اندروں باہر آئے نے آ کے آکھیا بلال میرا محبوب آج پھر تیری بکری دا دودھ پینا چاہتا ہے. بلال آج پھر میرا محبوب تیری بکری دا دودھ پینا چاہتا ہے. عرض کرتے نے جناب صدیق بکری تے دودھ دے ہی نہیں رہی. اے جناب صدیق بکری دے تھلے دودھ دی کوئی نہیں گا. جناب بلال صدیق اکبر واپس گئے جا کے عرض کی آقا جان بلال ہے کہہ رہا ہے. فرمایا جا کے بلال نو کہہ دے بلال اج دوبارہ بکری دی کنڈ تے ہاتھ پھیرن دی ضرورت کوئی نہیں گی. جڑا کل دا پھیریا وے اوہی کافی ہے. جڑا کل دا کنڈ تے ہاتھ پھیر دیتا وے ید اللہ دا اوہی کافی ہے. میرے میں آقا امام الانبیاء مسلمانہ باہر آئے نے پیالہ لیا پھر بکری دا دودھ چویا. فرمایا لے بلال پھر تو پہلے پی. پھر جناب صدیق نو پیایا پھر آپ پیتا. حضرت بلال حبشی کی گیتا جس ویلے میرے آقا امام الانبیاء دیا دہاں ویکھیا مسلمانہ پہلے دن طرح دوسرے دن بھی اسی طرح میرے آقا نے گیتا وے کی گیتا بلال نے مسلمانہ میرے آقا امام الانبیاء دیا قدمات ڈگیا وے تے عرض کی کردہ پیا آندہ پیا گر کے قدموں پہ وہ گر کے قدموں پہ وہ قربان ہو گیا. گر کے قدموں پہ وہ قربان گر کے قدموں پہ وہ چار پانچ بندے نے نال پڑھنے والے باقی نہیں سارے پڑھو. گر کے قدموں پہ وہ قربان گر کے قدموں پہ وہ قربان ہو گیا. گر کے قدموں پہ وہ قربان ہو گیا اور پڑھ لیا کلمہ اور مسلمان پڑھ لیا پڑھ لیا کلمہ اور مسلمان پڑھ لیا کلمہ اور مسلمان پڑھ لیا کلمہ اور مسلمان. آ مسلمانہ سارا دن آقا امام الانبیاء دے سامنے بیٹھا رہا. عرض کردہ آقا جانے ماز آگ دے کاجل والیا سونیا محبوبہ اس طرح کرو اے بکریاں یہودی دیا نے پتہ کوئی نہیں ہو کدو میں نو فارغ کر دوے کدو آکے میریاں بکریاں دے دے تینو چھٹیے. اے آقا جان اس طرح کرو میں نو اپنے دین دی تعلیم تو بھی راستہ فرما دو. میرے آقا امام الانبیاء نے مسلمانہ کی کیتا بلال نو تعلیم دینی شروع کیتی ہے. رب دا قرآن رب دا پیغام سنایا وے. اللہ رسول نے اپنا میرے آقا امام الانبیاء نے دین سکھایا مسلمانہ. رات دا ویلا ہویا بکریاں لیاں پھر واپس آ گئے. دل
دل نہیں کرتا پر مجبوری ہے، یہودی دا غلام ہے، بکریاں لئیاں تے پھر واپس آیا تے یہودی نے ویکھیا بکریاں بھی رجیاں پیاں نے، دودھ چویا تے دودھ بھی وادے، آندا یہودی آندا وے، آندا بلال میریاں بکریاں بھی رجیاں، اینا دودھ بھی زیادہ دیتا وے، اس طرح کر جڑی چراغاں دے اندر انہاں نو چارن واسطے لے کے جانا وے، اس طرح کر اوتھے ہی لے کے جایا کر، بکریاں میریاں بڑیاں رجدیاں نے۔ پر اس یہودی نو کی پتا، اس یہودی نو کی پتا اے بکریاں نہ تے کل چریاں نے نہ اج چریاں نے، اے کسے چراغا اندر بلال لے کے نہیں گیا، اے نہ بکریاں نے بھی کل بھی امام الانبیاء دی زیارت کیتی ہے، اج بھی نبیاں دے امام نہیں ویندیاں رہیاں نے۔ جنہیں میرے نبی نو ویکھ لیا پھر انہوں بھوک رہندی کتے؟ کسے کیا خوب آکھیا نا حسن یوسف پہ، حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا، حسن یوسف پہ، حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا، اور سر کٹاتے ہیں، سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان، سر کٹاتے ہیں، سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان۔ جنہ میرے نبی نو ویکھیا مسلمانہ انہاں دے اپنے جاناں بھی قربان کر دتیاں نے، لیکن مسلمانہ امام الانبیاء دے غلامو اب بلال گیا وے، رات پھر ساری جاگدا رہیا وے، وہ آقا دیا اداماں یاد آندیاں رہیاں، سونا کتھے سی مسلمانہ، نندر تے آئی کوئی نہیں گی، اور پھر مسلمانہ میاں صاحب نے بھی کیا خوب آکھیا نا، آکھیا عشق جنہ عشق جنہ دی ہڈی وچ رچیا، پہلا عاشق حضور دا بلال ہے، عشق جنہ دی ہڈی وچ رچیا، تیر ہونا کم ہونا آدھا، وچھر دے رون دے تے رون دے نے ٹر دے آرا۔ آ مسلمانہ میرے آقا امام الانبیاء دے غلاموں، وقت گزردہ گیا وے مسلمانہ، جنگل دے اندر بلال آندا آ کے بیٹھا رہندا، امام الانبیاء دی تعلیم حاصل کردا ہے پیا۔ ایک دن کی ہویا مسلمانہ، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ مکہ پاک دے اندر گئے نے، جس جگہ تے خانہ کعبہ دے قریب گئے نے، وہ کیا خانہ کعبہ دے اندر 360 بت پے ہوئے نے، جنہاں نو اپنا خدا مندے سن کافر، 360 بت پے ہوئے نے۔ دل کردہ بلال کہندا میرا دل کردہ میں انہاں دے بربادی مسلط کر دواں، انہاں نو توڑ دیواں، لیکن کہندے میں غلام سا ہمت نہیں سی پہ رہی، حوصلہ نہیں سی پہ رہا۔ کی ہویا رات دا ویلا ہویا جس ویلے سارے اپنے گھراں نو چلے گئے نے، کی ہویا بلال اندر وڑیا وے، اندر وڑ کے بلال نے تھکیا وی انہاں بتاں دے اُتے، بتاں دے تھکیا جس ویلے کسے بندے نے ویکھ لیا، جا گئے یہودی نو کہن لگا یہودی تیرا غلام بلال ہے، وہ اس طرح جا گئے بتاں دی توہین کر داوے۔ وہ یہودی جڑا انہیں امیہ نو بلایا، ابو جال تے عتبہ تے شیبہ نو بلایا وے، بلا کے کہن لگا ابو جال کہن لگا یہودیا ویکھ تیرے غلام ساڑے خداواں دی توہین پیا کر دائے۔ حضرت او یہودی کہن لگا ابو
ابو جال اس طرح کرے اے اج تو بعد میرا غلام نہیں ہے تیرا غلام ہے. جس ویلے اس یہودی نے کیا وے اے ابو جال اے میرا غلام نہیں اے اج تو بعد تیرا غلام ہے. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ کھڑے ہو گئے نے فرمایا دنیا دیا کتیا زبان بند کر, میں ابو جال دا غلام نہیں, میں او دا غلام آ جڑا مدینے دا تاجدار ہے. فرمایا میں او دا غلام بن گیا ہاں اور میں کسے دا غلام نہیں بن سکتا. مسلمانہ کی کیتا جس ویلے حضرت بلال حبشی بولیا ابو جال نے کی کیتا حضرت اپنا ابو جال نے کی کیتا ابو جال نے آکھیا اس طرح کرو امیہ بن خلف دے ہوا امیہ دے سپرد کر دیتا. آکھیا امیہ اے تیرے سپرد دے اے دا کلمہ تو چھڑانا ہے اے دے کولو نبیان دے امام دا دامن تو چھڑانا میں اس طرح کر اینو تکلیفاں دے اینو مار اینو سزاواں دے جو مرضی کر لیکن اے دے کولو کلمہ چھڑانا ہی. کی کیتا مسلمانوں امیہ نے کی کیتا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ لے کے چلا گیا. مسلمانہ کی کردا وے حضرت بلال نو تکلیفاں دینیاں شروع کیتیاں نے مارنا شروع کیتا. مسلمانہ مارنا شروع کیتا اینا مار یا دینا تکلیفاں دیتیا. حضرت بلال حبشی بولے فرمایا دنیا دیا کتیا اس زبان اس جسم چو جان تے کڑ سکنا میں لیکن نبی دا دیتا ہویا ایمان نہیں چھڑا سکدا. مسلمانہ میرے آقا امام الانبیاء دے غلامہ میرے آقا امام الانبیاء نو مسلمانہ کی ہویا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ تکلیفات اذیتاں تے مار تے سزاواں مسلمانہ مل رہیاں. ایک دن حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مسلمانہ چل دے جا رہے نے امیہ دی حویلی دے کولو ننگے نے بلال دے رون دیا آوازاں آ رہیاں نے اندروں بلال دے چیخاں دیا آوازاں آ رہیاں نے. میرے آقا دی بارگاہ دے اندر جناب صدیق پہنچے جا کے عرض کیتی آقا جان بلال نو مارا پیاں پیندیاں نے بلال نو تکلیفاں پیاں پیندی ملدیاں نے. آقا جان میں بلال دیا چیخاں دی آواز سنیے آقا جان بلال دے رون دیا آوازاں سنیاں نے. آقا جان میرا دل کردا میں بلال نو خرید لیواں. میرے آقا امام الانبیاء نے فرمایا واہ بلال میں تیری عظمت تو قربان جاواں واہ بلال میں تیری عظمتاں تو صدقے جاواں واہ بلال میں تیرے قدماں تو نثار ہو جاواں. میرے آقا امام الانبیاء نے فرمایا صدیق جس ویلے بلال نو خریدن جاویں گا نبیاں دے امام کولو بھی بلال دا حصہ لے جاوی. فرمایا میرے کولو بھی بلال واسطے حصہ لے جاوی. آؤ مسلمان بھائیو میرے آقا امام الانبیاء دے غلاموں میرے آقا کولو اجازت لئیے جناب صدیق نے عرض کیتی آقا جان میں بھی تواڈا غلام میرا مال بھی تواڈے قدماں تو قربان آقا جان میرا سارا کچھ تواڈے قدماں تو قربان. فرمایا نہیں صدیق او تے تیرا ایمان ہے نا او تے تیرا عقیدہ ہے نا لیکن میں بلال نال پیار کرنا وا میں بلال نال محبت کرنا وا میں چاہنا جدو بلال نو خرید دیں گا بلال دی قیمت دے اندر نبیان دے امام دا بھی حصہ پہ جاوے. مسلمانہ کی ہویا ایک ویلا او آیا مسلمانہ ایک دن پھر حضرت جناب صدیق اکبر ننگ دے جا رہے حویلی دے کولو ننگے کی ویکھیا تے جناب بلال نو امیہ بن خلف نے کی کیتا وے منڈیاں نو رسی پھڑا دیتی گل وچ بلال دے رسی پائی ہوئی ہے. مکے دیا گلیاں اندر کسیڑ دے جا رہے نے مکے دیا گلیاں اندر کسیڑ دے جا رہے نے. پھر بھی بلال جڑا وے مسلمانہ اپنی زبان دے وچ اے ہو کہہ رہا ہے قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. احد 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 یہ آواز بلال لا رہا وے. مسلمانہ تکلیفاں دی انتہا کر دیتی امیہ نے اس طرح دا مسلمانہ اس طرح کیتا. پھر مسلمانہ اے بھی وقت آیا مسلمانہ حضرت بلال مکے دے اندر مسلمانہ کی کیتا جاندا ریت گرم کیتی جاندی
ریت گرم کر کے بلال نو ریت تے لٹھا دیتا جاندا اور جس ویلے ریت تے لٹایا جاندا مسلماناں حضرت بلال دیا چیخاں نکلنیاں مسلماناں حضرت بلال دے تڑپنا مسلماناں دے تو اگے بھی تکلیفاں پھر آیا اج تو کلمہ پڑھیا تینوں سوکھا کلمہ مل گیا مسلماناں تینوں گھر بیٹھیا دین اسلام مل گیا تینوں تیرے محلے جو مسجد تو آواز ٹر جاندی اذان دا ویلا تینوں پتہ لگ جاندا اے دی قیمت پوچھنی آ تے جناب بلال کولو پوچھیاں کربلا دے شہیداں کولو پوچھ اے دا پتہ پوچھنا اے دی قیمت پوچھنی آ یا بلال حبشی کولو پوچھ یا کربلا دے شہیداں کولو پوچھ مسلماناں اس واسطے کی ہویا مسلماناں ظلم دی او انتہا بھی کر دیتی مسلماناں امیہ بن خلف نے کی کیتا مسلماناں کھولے جلائے نے آگ جلائی مسلماناں کھولے گرم ہو گئے نے بلال زمینوں نہ کھولیا تلٹا دیتا مسلماناں زبان تے کھولے رکھے جا رہے نے آکھیا جا رہا وے بلال او نبی دا کلمہ چھڑ دے اس نبی دا نام لینا چھڑ دے اس نبی دا پیغام چھڑ دے اس نبی دا نام لینا چھڑ دے بلال ہی کوئی آواز کہہ رہے نے جان تے جا سکتی ہے نبی دا دتا ہویا ایمان جا نہیں سکدا نبی دا دیتا ہویا ایمان نہیں جا سکدا آ مسلمانہ جناب صدیق اکبر نے جس ویلے چیخان دی آواز سنی بلال دی فرمایا بلال حضرت جناب صدیق اکبر اندر گئے نے جا کے فرمایا امیہ اونجتے تو سردار ہے اونجتے مکہ دا سردار کہلوانا وے لیکن تیرے اوقات یہ نہیں ہے نا غلامانو تکلیفہ دینا وے غلامانو مارنا وے غلامانو سزاواں دینا وے غلاما دیا گھلیاں اندر رسیاں پوا دینا وے تیری اوقات ہے نہیں نا آندا جے اس صدیق تینو اینا ترس ہوندا وے تو اینو خرید لے جناب صدیق اکبر فرمایا آیا تے خریدن نہیں سا پہلے نبی کو لو حصہ لے کے آنا سی پر تو گل کیتی ہے تے دس پھر بلال دی قیمت کی منگنا ہے پیا 10 بلال دی قیمت کی مانگنا میں آندہ اس طرح کر جڑا تیرا غلام نا چٹا صدیق او غلام مینو دے دے او دی بیوی بھی مینو دے او دی بچی بھی مینو دے انہیں پیسے بھی دے فرمایا جاتے نو بھی دیتے پیسے بھی دیتے بلال میرے حوالے کر بلال نو حوالے کیتا جناب صدیق اکبر دے مسلمانہ لے کے ٹورن لگے جناب صدیق تے امیہ کہن لگا ابو بکر صدیق بڑا تاجر کہلوانا آج تو کاٹا کھا گیا میں آج تو خسارے اندر ہے آپ نے فرمایا ہو کس طرح آندہ ایک چٹا غلام دے کے ایک کالے غلام دے بدلے چٹا غلام بھی دیتا ہی بیوی بھی دیتی ہو دی بچی بھی دیتی نال مال بھی دے رہے ہیں تو خسارے اندر ہے فرمایا دنیا دیا کتیا تینوں نہیں پتا جی دیتے نگاہ نبیاں دے امام دی پہنچے ہو دی قیمت کائنات اندر کوئی نہیں ہوں دی فرمایا جی دیتے نبی دی نگاہ پہ گئی ہے وہ دی قیمت کائنات اندر کوئی نہیں فرمایا تو جنو چٹا پیا کہنا میں وہ چٹا اتو چٹا ہے اندروں کالا ہے جڑا تیرے کولو میں لے کے جا رہا مائے اتو کالا وے تے اندروں کرما والا ہے اندروں سارے بولو اندروں کرما والا ہے آؤ مسلمان بھائیوں میرے آقا امام الانبیاء دے غلاموں جناب صدیق اکبر نے نال لے آوے لے کے جا رہے نے امام الانبیاء دی بارگاہ دے اندر جناب بلال نو جناب صدیق اکبر پوچھا فرمایا بلال کیوں اتنی اچھی نال ہے نہ سے آس تالی لیندا عرض کیتی جناب صدیق اکبر تو انہوں نہیں نہ پتا ہے نہ تکلیف اندر مزہ کیڑا ہے اے نہ تکلیف اندر مزہ کیڑا ہے تے شار مشرق علامہ اقبال نے اوہ ترجمہ کر دیتا علامہ اقبال دی زبان بولنے بلال نے کی جواب دیتا فرمایا کہ جناب صدیق اکبر جفا جو عشق میں جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں جفا جو عشق میں
ہوتی ہے وہ جفا ہی نہیں، ستم نہ ہو ستم نہ ہو تو گر محبت میں کچھ مزہ، ستم نہ ہو ستم نہ ہو تو محبت میں کچھ مزہ ہی نہیں۔ آپ نے فرمایا جناب صدیق اکبر جدو مینوں مار پیندی سی تکلیفاں ملدیاں سن، جدو مینوں تکلیفاں ملدیاں سن، جناب ابو بکر صدیق میرا دل اے کردا سی، میری زبان میرا دل اے کردا سی، میں اے چاہنا سا حلق پہ تیر رہے۔ عاشقاں دی زبان ہے، اچھی بولو سبحان اللہ۔ عاشقاں دی بولی آکھیا جناب صدیق اکبر جدو مار پیندی سی تکلیفاں ملدیاں سن، تسی آندے ہو آستہ نال ہی لیندا، آستہ نال ہی لیندا، آپ آندے نے میرا تے دل کردا سی حلق پہ تیر رہے، حلق پہ تیر رہے اور سینے پہ جلاد رہے، حلق پہ تیر رہے اور سینے پہ جلاد رہے، لب پہ تیرا کلمہ اے آقا جان مہازاگ دے کاجل والیا سونیا محبوبہ، لب پہ تیرا کلمہ اور دل میں تیری یاد، لب پہ تیرا کلمہ، لب پہ تیرا کلمہ اور دل میں تیری یاد۔ آؤ مسلمان بھائیو، میرے آقا امام الانبیاء دے غلاموں جناب صدیق اکبر نال لے کے جا رہے نے، امام الانبیاء دی بارگاہ دے اندر پہنچے، جناب بلال نو میرے آقا امام الانبیاء نے ویکھیا مسلمانہ، نبیاں دا امام کھڑا ہو گیا مسلمانہ، بلال نو میرے آقا نے سینے نہ لایا وے، سینے نہ لا کے میرے آقا نے پیشانی چومی ہے، پیشانی چوم کے فرمایا بلال انیاں تکلیفاں تینوں ملیاں، انیاں تکلیفاں ملیاں، میرے آقا امام الانبیاء دے غلاموں بلال نے کی عرض کیتا، آقا جان میرا تے کوئی مسئلہ نہیں، انیاں تکلیفاں، اے آقا جان ساریاں تکلیفاں تو بعد تیری زیارت ہو گئی ہے تو میں نو ساریاں تکلیفاں بھول گئیاں نے۔ اے آقا جان دکھ ہمیشہ دکھ ہمیشہ تے سکھ گاہے گاہے تے اسا سکھ دکھاں تو وارے دکھ قبول محمد بخشا تے راضی رہن پیار۔ اے آقا جان ساریاں تکلیفان دی کوئی گل نہیں، تسی راضی رہنے چاہیے ہو۔ اور پھر میرے آقا امام الانبیاء دے غلاموں ٹائم ہو گیا ہے، ورنہ حضرت بلال دا واقعہ تڑپا دین والا واقعہ ہے، اور حضرت بلال حبشی عاشق صادق امیر عاشقاں اگلے جمعے بھی انشاءاللہ میرا دل کردہ حضرت بلال دا واقعی عرض کرا میں اس تو اگلے جمعے، اور اگلے جمعے اے بھی میں عرض کرانگا تے حضرت بلال دی اذان کیسی ہے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ مؤذن رسول، حضرت بلال نے مکے اندر مدینے اندر جتھے بھی اذان پڑھی ہے وہی اذان پڑھی ہے جڑی اج دے سنیاں دی اذان ہے، جڑی اذان اس مرکز دے اندر ہوندی ہے شہیدیہ مسجد دے اندر، وہی حضرت بلال مکے تے مدینے پڑھ دے رہے نے۔ یہ بھی میں انشاءاللہ اگلے جمعے عرض کرانگا۔
ਤੁਹਾਡੇ ਅੱਗੇ ਅਪੀਲ ਹੈ ਵਕਤ ਦੇ ਨਾਲ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਇਆ ਜੇ, اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وما علیہ الا البلاغ المبین۔ سنتا